تو بعد محفل پاک دا آغاز ہون والا ہے۔ حضرات گرامی، اس محفل پاک دی صدارت جس طرح پہلے بھی اعلان کیتا گیا، ایک اللہ دے مقبول بندے اس موجودہ دور دے اندر صاحب کرامت اور صاحب کشف اللہ دا ولی سلطان الفقراء حضور الحاج فقیر ثانی سرکار دامت برکاتہم القدسیہ زیب سجادہ خانقاہ غوث الامت باغدرہ شریف، اور اس محفل پاک دے اندر خصوصی مہمان جانشین سلطان الفقراء حضور الحاج پیر سلطان سرکار صاحب دامت برکاتہم العالیہ زیب سجادہ دربار اعظمیہ رحیمیہ سالک آباد شریف، آپ اس محفل پاک دے اندر مہمان خصوصی ہون گے، اور اس محفل پاک دے اندر خصوصی خطاب خطیب اہل سنت حضرت علامہ سید عابد حسین شاہ صاحب دامت برکاتہم العالیہ آپ دا نورانی بیان ہوئے گا، اور امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ثنا خان کریم آقا دی بارگاہ دے اندر اپنی اپنی محبتاں اپنی اپنی عقیدتاں پیش کرنگے۔ جتھوں تک میری آواز جا رہی، میں کملی والے آقا دے غلاماں نو اپیل کرانگا کہ نماز عشاء ادا ہو گئی، محفل پاک دا آغاز ہون والا ہے۔ تمام حضرات آج دا دن اپنی دنیاوی مصروفیات چھوڑ کے اللہ دے گھر دے اندر تشریف لے آؤ، اللہ تہاڈیاں گھراں دے اندر خیر و برکت فرمائے، اللہ حضور دیاں ساریاں غلاماں دی حفاظت فرمائے۔ جتھوں تک میری آواز جا رہی، میں اس شاکان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپیل کرانگا کہ جلدی جلدی مسجد اندر تشریف لے آؤ۔ اے محفل پاک زیادہ دیر لمبی نہیں ہوئے گی، انشاءاللہ بہت جلدی ہی اختتام پذیر ہو جائے گی۔ جس طرح عام محفل لمبیاں ہوندیاں نے، اس طرح محفل لمبی نہیں ہوئے گی۔ انشاءاللہ 11 تو پہلے یا 11 دے قریب انشاءاللہ محفل پاک دا اختتام ہو جائے گا۔ لہذا آپ حضرات اپنے گھراں وچوں نکل کے آؤ، رب دے گھر وچ آؤ، رب دے گھر وچ آؤ گے، رب دی پناہ وچ آ جاؤ گے، رب دی امان وچ آ جاؤ گے۔ جنہاں ہستیاں دی اج نام دی محفل سجائی گئی، وہ عظیم ہستیاں نے، اللہ دی بارگاہ بھی حاضری لگ جائے گی، اللہ دے حبیب دی بارگاہ بھی حاضری لگ جائے گی، اور انہاں دونوں ہستیاں دی بارگاہ بھی حاضری لگ جائے گی۔ خوش نصیبو، اپنی قسمت تے ناز کرو، اپنے مقدر تے نصیبے تے فخر کرو کہ رب تعالیٰ نے زندگی دے اندر اے موقع عطا فرمایا، اس محفل پاک دے اندر حاضری دی رب تعالیٰ نے سعادت عطا فرمائی۔ تو تمام احباب کوشش کرو، جتنا جلدی پہنچو گے انشاءاللہ اتنا جلدی ہی محفل پاک دا اختتام ہو جائے گا، اور کوشش کریں گے کہ انشاءاللہ 9 بجے شاہ صاحب دا بیان شروع ہو جائے گا، اور سپیکر دا انتظار نہ کرنا۔ آپ حضرات علم وچے کہ سپیکر تلاوت تو بعد بند ہو جائے گا، اعلان جدو کریں گے سپیکر آن ہو جائے گا، پھر سپیکر بند ہو جائے گا، صرف تلاوت سپیکر تے ہوئے گی۔ لہذا آپ حضرات آواز دا انتظار نہ کرنا، اعلان سن کے تشریف لے آؤ۔ اللہ تو انو دارین دیاں سعادتاں نصیب فرمائے۔ خوش نصیبو، رب دے گھر وچ آؤ گے، رب تعالیٰ راضی ہوئے گا، رب تعالیٰ تو آڑے گھران دی اندر خیر و برکت فرمائے گا، رب تعالیٰ تو آڑے کاروباران دی اندر ترقی عطا فرمائے گا، اور اس اللہ دے ولی دی زیارت کرو گے ایمان تازہ ہو جائے گا،
یہ میرا ایمان ہے، میرا یقین ہے کہ جدو رب دا ولی ویکھو گے تے کہو کہ واقعی رب دا ولی او ہوندا ہے جنوں ویکھن نال رب یاد آ جائے۔ انشاءاللہ اس موجودہ دور دے اندر آن والی ہستی صاحب کرامت نے، صاحب کشف نے، ایسی ہستی دا دیدار کرنا بھی اللہ دی بارگاہ بڑا ثواب عطا ہوئے گا۔ لہذا جلدی جلدی آن دی کوشش کرو۔ اس محفل پاک دا آغاز ان قرآن کریم دی تلاوت نال ہون والا ہے۔ تلاوت دے اندر سپیکر آن رہے گا، اس تو بعد سپیکر بند ہو جائے گا۔ لہذا سپیکر دا انتظار نہ کرنا، آواز دا انتظار نہ کرنا، بس آپ حضرات تشریف لے آؤ۔ محفل پاک شروع ہو گئی، محفل پاک دی تلاوت شروع ہونے والی ہے، لہذا آپ حضرات جلدی تشریف لے آؤ۔